مالک انہوں سلامت رکھے. ایک دعا دی دعا ہے, صدا دی صدا ہے, اپیل دی اپیل ہے, درخواست دی درخواست ہے. جناب شوکت رضا شوکت دی قلم دی موتی ہے, بہت معتبر نام سارے ملک دا. میں حضور دی نظر پیش پیا کردا, سلوات سارے پڑھو چاہ میں پیش کر دینا. مومنا تے امام زمانہ, میرا بادشاہ, میرا سونا, میرا سردار, تیری خدمت اچ سارا دا نمائندہ بن کے جھولی دراز کر کے اپیل پہ کرے نے آئے. مومنا تے دین لاتا رب دا سونا چہرہ دکھا دا. بولو اے اللہ دا چہرہ نہیں جڑے چپ کر گیا, اے وجہ اللہ نہیں, اے سارے محمد نہیں, اے سارے علی نہیں. جتھے جتھے بیٹھے ہو مومنا تے دین لاتا رب دا سونا چہرہ دکھاتا. مومنا تے دین لاتا رب دا سونا چہرہ دکھاتا. مومنا تے دین لاتا رب دا سونا چہرہ دکھاتا. مومنا تے دین لاتا رب دا سونا چہرہ دکھاتا. او مومنا تے دین لاتا رب دا سونا. شکر ہے بھائی تو صحیح بولے ہو, مالک سنو اجر دے وے. سر چاؤ, باقی ہکا چنڈ رہ گئی, مالک انہوں نے توفیق دے سی. سر چاؤ, امام دے آون نال بڑے فائدے ہونے. روایات وچ ملتا ہے امام دے آون نال جتھے ایک تا امام دی زیارت ہونی ہے کچھ ہور بھی فائدے ہونے. مثلا شیر ملازا جیڑ رب دے پیارے جڑے پہ رب دے پیارے تیرے آیا ولسن او سارے. کوئی بیٹھو سمجھنے والے, ہائے ہائے. اچھا یہ لفظ سارے جڑا بندہ نہیں سمجھا, بزرگ تو سمجھ گئے ہیں, بچوں بھی گل کھولنا چاہ. جتھے جتھے بیٹھے ہو جے چودہ ملا چا بسم اللہ. سلوات سارے پڑھو. مالک تھونوں اجر دے وے. ذکر عظیم دے صدقے, اج دی رات دے صدقے, خالی دمن کوئی نہ منجے. بادشاہ دا دنیا تے آمن سینکڑا سال پہلے, تے پھر یہ درمیانی عرصہ, یہ ساری دعاواں, یہ ساری انتظاراں, یہ سارا عرصہ, اور امام زمانہ دے حالات دنیا تے آمن دے کتنے مشکل ترین حالات. تاریخ پڑھ کے ویکھو کہ ظالم حکومتاں دے پہرے, جی میں جناب موسیٰ دی آمد تو پہلے فرعون کی تائی. اسی طرح اس بادشاہ دے آمن بھی روکن دی ٹرائی کیتی گئی, لیکن نقطہ سمجھائے سر چوائے جڑے بولن دیا دیو تائیں تو میں پیادا جے اللہ پالا. بولو بڑے سلامت رہو, آباد شاد رہو. میری ذاکری دی ایک پہچان چیز ہے, میں وہ ضروری پڑھتا ہوں نا جشن دے موقع تے. ایک جھلک وہ دیو ونجے
مالک تینوں سلامت رکھے. سلوات انہیں پڑھو چاہ جی میں علی بھی سونا ہے. جن دا شبان دا چن چڑھیا, زمین دا مزاج بھی آسمان تو ود گیا, اور زمین بھی آسمان نال فخر کرن لگ پئی. پہلے آسمان تکبر کردا رہا ہے تے زمین چپ رہی ہے, آسمان دھمکیاں دیندا رہا ہے جو زمین سونا بھی میں زیادہ, وسیع بھی میں زیادہ, اچائی میں زیادہ. زمین دے معاف کرنا, سارے اچے قدا لئی معزز نہیں ہوندے. اے مناظرہ بزرگاں دا کلام, میری ذاکری دی پہچان. اے مناظرہ سن کے تے خوش ہو جاؤ تے دعا وچ اضافہ تے کرو. فلک نے کہا ایک دن یہ پورے چھاوے, زمین سے او میرے سامنے تو آسمان دا تکبر سن لیا نے, زمین نو دھمکی دیتی اس کہ زمین تو کیا ہے. زمین آدھی تو پہلے اپنا دسا جو تیرے کول کیڑی کیڑی چیز ہے, تے بات میرا جواب سن. سر چا شیر دا وزن کرے, اس قابل ہووے تا دعا تے کرے. فلک نے کہا ناز میرا بجا ہے, مزین میرے پاس شمس و کمر ہے. زمین نے کہا پھر جواب اس کا یہ ہے کہ مجھ پر بھی آلے محمد کے گھر ہے. تو اتنا گڑوتا تو قابو میں رکھتا, آج قرآن ان پر اتارا گیا. کیا بات ہے, سلامت ہو. اس تو بڑا شعر, اس تو سونا شعر. زمین دی اتنی وزنی دلیل جو ساری رات دعا کرو تاں وی دعا تھوڑی, شیر دا وزن زیادہ. نیاز حسین بحث ہوندی پئی ہے, تکرار ہو رہا ہے, مناظرہ جاری ہے. آسمان اپنی طرف چڑ کے بہت وڈی گل کیتی ہے تے زمین جواب کیڑا دیتا ہے. یہ سن کر فلک نے کہا میں بڑا ہوں, میری پشت پر دیکھ عرش اولا ہے. زمین نے کہا سبحان اللہ سبحان اللہ, بسم اللہ بسم اللہ. نتیجہ نیاز حسین, نتیجہ کیا بات ہے تھوڑی محبت دی, عقیدت دی. اچھا جناب, اچھا جناب جی, بسم اللہ کرا. اے سطر بھی مقرر اور نتیجہ بھی. زمین نے کہا سن, زمین نے کہا سن میری پشت پر بھی تو کعبہ و مشہد نہ دفع کر بلا ہے.
ही है मैं जानती हूँ। बता क्या तेरे पास खाके शिफा। सुभान अल्लाह, क्या बात है थोड़ी माझी वाला ले जियो। जमीने कहा सुन, जमीने कहा सुन मेरी पुश्त पर भी तो काबा ओ मशहद नजफ कर बला तेरे पास खाके शिफा। जड़ा शेर में घट पड़िया पूरे मुल्क च थारी मोहब्बत वेख के। लो जनाब शेर में वो भी पढ़ता पिया। आसमान दा होर बड़ा दावा, जमीन दा ऐसा नफीस जवाब जो जश्न का मकसद पूरा हो जावे। फलक ने फलक फिर पुकारा, ठहर बात सुन ले मेरे पास कुर्सी है लाहो कलम है। बिनते अली की खसूसी दुआ, दुआ है दुआ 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 है। जमी ने जवाब, जमी ने जवाब कहा बात सुन ले मेरे पास गादी के लाखों में है यहाँ तक कयामत मजालस रहेगी। ये बिनते अली सी दुआ।